صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اس طرح کر کے میرے نبی دے مکھڑے تو کپڑا پرا کیتا ہے تے پیشانی تے بوسا دیتے نے تے آندے نے محبوبہ یہ کوئی موت سی جڑی آ گئی ہے آج تو بعد تھانو موت نہیں آئے گی۔ حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے صحیح البخاری دے اندر باب بنے ہیں کہ میت دا بوسا لینا جائز ہے۔ لوگوں حدیث لے کے آئے نے ہن جڑے لوگ آندے نے نبی زندہ ہے انہاں نو سوال کرو او لوگوں میت دا بوسا لینا جائز ہے، وہ مولوی کہے گا جائز ہے، ان کو دلیل پیش کرے گا کہ جدو آقا فوت ہوئے ابو بکر نے بوسا لیا، انہوں کہا نبی پاک دے فوت ہی نہیں ہوئے تو دلیل کیوں دین دے؟ میرے ابو بکر ایسرا مسجد نبوی تے اندر داخل ہوندے نے تے صحابہ دا بہت بڑا جمگٹ ہے تے آقا علیہ الصلوۃ والسلام دے یارے غار منبر تے چڑھ جاندے نے، عمر تلوار لہرائی جاتا ہے تے ماں